سو لیندے اچھا کیوں بولنی ہے تے کہندیاں ہوندیاں سن امی اے سو جاندا میرا دل نہیں لگدا میں اچھا بول رہی ہیں جلدی اٹھے میں نے لوریاں دے وہ حضرت شیمہ دی شادی اس قبیلے وچ ہوئی قبیلے والے پریشان مدینے تو لوٹے تھے انہوں نے بیبیاں نے پوچھا کیوں پریشان ہو آکھیا مدینے کے رب دا نبی ہے انہوں نے صحابہ نے ساڑھے قیدی بندے کر لینے تے چھوڑنے نے سفارش نہیں منی جا رہی پوچھا انہوں دا نام کی ہے آکھیا انہوں دا نام محمد حضرت شیمہ کہہ لگیا پھر انج کرو ایک باری میں محمد کو لے جو میں سارے چھوڑا کے لے آواں گی لوگاں نے آکھیا بی بی ہوتے بڑے بڑے قبیلے دے سردار گئے پر کسی دی مننی نہیں جا رہی تو قبیلے دی عام دی عورت کیویں چھڑاویں گی کہنے لگی میں نے ایک باری محمد کو لے کے تے جاؤ لوگ آکھیا تیرا محمد نہ رشتہ کی ہے کہنے لگی میں نے اوتھے لے جاؤ پھر محمد تو انہوں دسن گے میرا ادھا نہ رشتہ کی ہے لوگاں نے اعتماد ویکھیا تے لے آئے نوجوانوں جڑے پہلے حضرت شیمہ میرے نبی دی بارگاہ دے اندر آئیاں امام ابن کثیر نے لکھیا جڑے بلے بین دی نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی تو کون ہے ابن کثیر نے فرمایا اس ویلے بین نے اپنا نام نہیں دسیا اپنی گردن تو انج کر کے کپڑا ہٹایا کہ کپڑا ہٹا کے کہندیاں سونے میں تینوں بچپن سے انیاں لوریاں دیتیاں نے اجے تک تیرے دنداں دے نشان میری گردن تے لگے ہوئے نہیں کملی والے اٹھ کے کھڑے ہو گئے فرمایا لوگوں میری باجی شیمہ آئی ہے میری باجی شیمہ آئی ہے اما حلیمہ آئی میرے نبی نے کملی بچھا دیتی پر جب باجی شیمہ آئی بیٹھا لگی میرے نبی نے پھر کملی بچھا دیتی بہن اپنی کملی دے بٹھایا میرے آقا دے میرے آقا دی بہن بہ گئے بڑی دیر تک نبی دے بچپن دیاں گلائیں ہوندیاں رہیاں اما حلیمہ دیاں یاداں نال بیت بہن روندے رہے میرے آقا نے فرمایا باجی کدھر آئیاں عرض کر دیا نے کملی والی آؤ میرے قبیلے دے چند لوگ تو سنگیتی بنا لینے میں قبیلے جی کہہ کے آئی ہوں محمد بڑیاں لاجا رکھن والا ہے آپ بھی سخی ہے او دی ماں بھی سخیہ ہے او دا خاندان بھی سخی ہے میں کہہ کے آئی ہوں میں سارے قیدی چھڑا کے لے آواں گی عرض کر دیا نے کملی والی آؤ اج تیری بہن دے سسرال دا معاملہ کملی والے بہن دی عزت دا معاملہ میرے آقا علیہ السلام دی آقا جی اتھرو آ گئے فرمایا صاحب آؤ مینوں لوریاں دین والی باجی اپنے بندے قیدی چھڑاؤن آئی ہے صحابہ جی خمار کے رون لگ پے عرض کی دی کملی والی آؤ تیرے تو جند بھی قربان ہے جان بھی قربان ہے میرے آقا علیہ السلام نے قیدی چھوڑ دیتے ہیں نوجوانوں جدو بہن ٹرن لگی نبی کریم نے 40 بکریاں بہنوں دیتیاں ایک نوکرانی دیتی 2 غلام دیتے ہیں جدو بہن ٹرن لگی متھا چمنگے ٹر پئی میرے آقا نے بہن پیار کر کے ان والی امت نو دسے جدو بیٹیاں تے بہنا پوے آ جاؤں خالی نہ ٹورے آ جائے انج ٹورے آ جائے جی میں محمد نے بہن ٹوری کملی والے وہ مدینے دیا تاجدارہ تیری عظمت تو صدقے جاواں عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے جس ویلے تشریف لیا بھر گئے کاسے خامالی میاں صاحب فرما دینے دھیاں لئی پردیس بے باپ لے پتران لئی جاگیران تقدیر
داہیہ قلبی والا واقعہ میرے نبی نے ایڈا سونا نوجوان لگا کہ چہرے تے نقاب رکھدا سی اتنا حسین سی 700 افراد دے قبیلے دا سردار تے چودھری رات نو میرے نبی دعا کیتی اللہم ارزق الاسلام داہیہ قلبی یا اللہ انہوں ایمان دی دولت دے انہوں میں جنت دا وارث بنا دے صبح داہیہ قلبی آئے تے عرض کیتی یا رسول اللہ میں اللہ دا پیغام سناؤ میرے نبی پیغام سناؤ کہہ لگے کلمہ تے پڑھ لما پر گناہ پڑھ کے تے تیرے رب نے معاف نہیں کرنا فرمایا تو کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جڑا کچھ نہیں کہنا کلمہ پڑھیا پھر روڑے فرمایا کیوں روڑے عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے انہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا کہہ لگے میں 70 قبیلے دیاں بچیاں زندہ دفن کی میرے نبی زاروں کی تاکہ جو سب آج کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے آن گمانڈ والے رشتہ دار بھی آکے کہندے نے بڑا افسوس ہوا ہے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی دے ہوں تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارک دینا ایسا رسول کریم علیہ السلام نے روئے نا تے جبریل آکے عرض کی تینوں کہہ دے پچھلے دی معافی تے آئندہ نہ کریں معافی مل کے رو رہے فرما کیوں رونا ہے عرض کی تھی سید عالم ایک گناہ یاد ہے تو آڑے رب نے اونے معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان تجارت لی جا رہا بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پارلمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کر دی یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے جو دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیئے تو کون ہے میں پوچھا تو کون ہے ان تیاں والے بیٹھے ہو بہنہ والے بیٹھے ہو انہاں تیاں تے بہنہ نو نا پیوما تے بیران تے بڑے مان ہو دے عید گزری تے عید ہون والی ہے تو اسی غور کرو اپنے بیٹے چھ بچی چھوٹی ہوئی ہے جوان ہوئے رضوی صاحب جو عید نزدیک ہوندی ہے تے بچیاں اپنے ویرانوں تو نہیں کہہ دیا میں نو عید دے کپڑے لے دیو بڑے باپ نو کہہ دیا مجھے میں نو کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوندے آج بھی کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے بنا تے بہن رو کے باپ والے بیکھے نا تے باپ کہتا نا جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیدو وجہ جوندہ ہے اس ویلے تیاں دے مان بات جاندے تے بچیاں دل چکن دیا ربا میرا باپ جوندہ ہی روے تسی محفل دے آئیو تے بیٹیاں نو آکھیا ہوگا بیٹی میرے کپڑے استری کر دے اتوار دا دن چھوٹی دا دن ہوئے نا تے بچیاں نو آکھے نا باپ کے بیٹا میرے کپڑے استری کرنا تے بچیاں جلدی جلدی پوچھ دیا ابو جی کتھے چلے ہو کتھے چلے ہو وہ جڑا پوچھ دی نا کتھے چلے ہو دے پیچھے بچی دی اڈیک ہوندی کیونکہ باپ گھر نہ ہویا تے بچی نو غیر تحفظ محسوس ہوندے باپ گھروں تے بچیاں جے لگ دے جی میں بڑیاں محفوظ ہوئی باپ نو بچی پوچھ دی کتھے چلے ہو باپ دسے نا میں محفل تے چلے ہاں میں شادی تے چلے ہاں میں کسے محفل تے میں کسے دعوت تے جا رہے ہاں تے بچیاں اگلا سوال جلدی جلدی پوچھ دی ابو جی کدوں آؤ گے کدوں آؤ کیونکہ باپ نے آنا تے بیٹی نو سکون ملنے بھائی نے آنا تے بہن نو سکون ملنے وہ جلدی پوچھ دی کدوں آؤ بچی جنہیں باپ وکھے نہیں داہیہ قلبی پوچھا نا اتنا مان سے کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی میں انہیں نام نہیں دسیا کہنے لگی میں سے گھر دے مالک دی بیٹی ہیں عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والے نایا کیا بچی نے میری لتا نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی کملی والا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کیتی کملی والا بچی دی صورت میرے نال مل دی آئی انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل دیتا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آیا کھنے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یقین تیار کر دفن کرے آواں کوئی میں نو
مینوں بیٹی دا باپ نہ آکھے عرض کیتی سونیوں دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نہ اے دی ماں مر جائے گی بڑے چامن پال دی رہی عرض کیتی سونیا ترس نہ آیا بیوی نو دھکا ماریا بیٹی نو لے کے جنگل بل جا رہے او بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نہ لیکن دیئے بابا اتنے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھ دی رہی کہ بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار مینوں کھلونے لے دے آجا نویں جوڑے لے دے بابا کدے نون کے نہیں گئی آجا نون کے چلنے عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں سنے جنگلی آیا ہوں بچی نو دھپے بیٹھا جو دی کمر کھود رہے او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے نالے پانی پیلا دیئے نالے کہہ دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں سنے قبر تیار ہوئی بیوی میں بچی نو دھکا مارے بچی دیاں چیخ نکل گئی انہیں نکے نکے ہاتھ جوڑ لے میں مٹی پاندہ رہے کہن لگی بابا ماری نہ یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا ماری نہ میں جوڑے بھی نہیں مگ دی بابا ماری نہ میں کھلونے بھی نہیں مگ دی بابا ماری نہ نون کے بھی نہیں جان دی عرض کی تھی کملی والے مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں چندی مری نہ تیری بیٹیاں مار جاؤ مر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترس نہ آیا میں مٹی پاندہ رہنے آخری ویلے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آنا والے آؤ ذرا جلدی آ دھیاں مر چلیاں آنی عرض کی تھی کملی والے بچی دفن ہو گئی میرے آقا انارے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو دے کسی آقا دایا چپ کر جاؤں کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں ڈی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری گل سنائی تھے میرے نبی فرمایا ایک باری پھر سنا دو باری تین باری گل سن کے میرے حضور نے فرمایا جو رب دو بیٹیاں دے وے تین بیٹیاں ایک دیجے فرمایا دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی دے بہنوں پال کے جوان کر کے شادی کرے جنت اچھ میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نام دی انگلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کسے خالی لو آخر حسنین کریمین دی ایک چھوٹی جی 2 منٹ چی گل سون لو تو میں اجازت چاہاں دو میں ویر حج کرن مدینے تو مکے گئے رستے جو پوکھ لگ ایک دروازہ کھڑکایا مائی باہر آئی اکھیا امی جی مسافرہ کوئی کھان نو دے دو مائی سونی شکلہ بیٹھ کے رو کے کہنے لگی ربا کدے کا غریب نہ بنا دو کدے خالی نہ جان دے دی کہنے لگی بڑی غریب امام حسن فرمایا اما گھر کسے دیسی کدے گئے نہیں آج آگیا کہ خالی اساں جانا نہیں ایک پانی دا پیالہ مائی کہنے لگی جو دوک نہیں ٹھہرو دودھ دا پیالہ لے کے آما مائی دودھ دا پیالہ لے دا امام حسن تے دا امام حسین نے پی لیا دو میں بھی ٹورن لگے تے مائی کہنے لگی وے جان دے دس جو کھڑی ماں دے لالو وے جان دے دس جو کھڑے باپ دی اولادو امام حسن فرماؤں لگے اما جے ملنا ہوئے مدینے آ جائیں کہنے لگی وے جان دے دس جو ہوندے کونو مڑ کے فرمایا اما کدے مدینے آمیں تے محمد ویڑا پوچھ کیا کر کے مدینے آئے ایک دن امام حسن نے مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھیا گھر لے کے خدمت تواضع کی تھی مائی ٹرن لگی امام حسن نے 3000 درہم 1000 بکری دیتی تو سبحان اللہ نہیں بولی
1000 بکری 3000 درہم مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے انہاں بھی مائی دی خدمت توازو کر کے 3000 درہم تے 1000 بکری دے کے کانے چ فرمان لگے جے پہلے میرے گھر ہوندے تے میں بہتے دینے سن ہن بہتے نہیں دے رہا کہ میرے بڑے ویر نو اے نہ لگے چھوٹا ہو کے بڑا سخی بندا ہے مائی 2000 بکریاں لے کے مدینے چوں نکلی تے مدینے دی جو نکلنے لگا مڑ کے کہنے لگی جے سچی پوچھو تے میں پہچانیا کوئی نہیں کون امام حسن دی اکھا چترو آئی تے رو کے فرمان لگے اما دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں قیامت آ لیندے دوترے محمد دے اساں تینوں اوتھے بھی نہیں اساں تینوں ہن جنت بھی نال ہی لے کے جانا ہے تو گرامی قدر حضرات سخی تے لجپال رسول دا سخی لجپال گرانا میرے نبی نے صرف بیٹیاں تے بہناں نو نہیں ہر رشتے نو قدر دیتی ہر رشتے نو عظمت دیتی ہے میں اج دی محفل دے نکاح تے جناب ملک عرفان صاحب ملک سکندر صاحب جناب عبدالخالق صاحب اور انہاں دے دیگر معاونوں نو ہدیہ تبریک پیش کرنا اللہ تبارک و تعالی ساری حاضری